بسم اللہ الرحمن الرحیم۔ میں واں ڈاکٹر جی ایم چوہدری، پنجابی سنگت وچ۔ جناب، پنجابی سنگت دا مقصد ایہہ سی کہ پنجابی زبان جیہڑی کہ ختم ہوندی جا رہی ہے، اوہنوں زندہ کیتا جائے۔ تے مینوں بڑی خوشی ہوندی ہے کہ بہت سارے لوکاں دے جیہڑے کمنٹس نیں اور ویوز نیں، اوہ بہت اچھے نیں، اور جس توں مینوں اندازہ ہوندا ہے کہ اوہ سارے ساڈے پنجابی جیہڑے کہ گھراں دے وچ وی اردو بولدے نیں اور اوہناں دے بچے وی انگلش میڈیم سکولاں چ پڑھدے نیں، یا اوہ اپنے بچیاں نوں پنجابی سکھاؤنا اپنی توہین سمجھدے نیں، اوہناں نوں اج وی شعور موجود ہے کہ اوہناں نوں پنجابی آؤنی چاہیدی ہے یا پنجابی اوہناں دی شناخت ہے۔ تے جناب، ایہہ تے اک حقیقت ہے کہ جیہڑی قوم وی اپنی ماں دی زبان بھل جاندی ہے، اوہ قوم جیہڑی ہے بنیادی طور تے ختم ہو جاندی۔ لارڈ میکالے نے ایسے کر کے کہیا سی کہ میں تہانوں اک ایسی جنریشن دیاں گا کہ جیہڑی ہوئے گی تے نیٹو یعنی کہ ہندوستانی ہوئے گی، لیکن اوہ بنیادی طور تے انگریز ہون گے۔ یعنی کہ لارڈ میکالے نے کالے انگریز پیدا کیتے۔ تے پاکستان دی بدقسمتی ایہہ ہے کہ ہندوستان تے بنگلہ دیش نے تے اپنے سسٹم which بڑیاں تبدیلیاں کر لئیاں، لیکن پاکستان دے وچ اج وی جیہڑے کالے انگریز نیں اوہ اپنے عروج تے نیں۔ تے بہرحال کم از کم سندھ میں دیکھیں کہ سندھی پڑھائی بھی جاتی ہے، ماسٹر لیول پر تعلیم بھی اس میں ہے اور نیچے کی جماعتوں پر لازمی بھی ہے۔ بلوچستان اور پھر خیبر پختونخوا جو ہے، اس کے لوگ بڑے فخر سے اپنی زبانیں بولتے ہیں۔ لیکن مجھے سمجھ نہیں آتی کہ پنجابی پنجابی بولنے پہ شرمندہ کیوں ہیں۔ ایہناں دی زبان نے، اگر ایہہ پنجابی پیدا ہو گئے نیں تے فیر پنجابی رہن وی تے پنجابی ڈٹ کے بولن وی۔ بہرحال، ایہہ تے گل بات چلدی رہے گی۔ تے جناب، اج کل چونکہ ساڈے ملک دے وچ ہر پاسے مہنگائی مہنگائی ہے، تے اس مہنگائی دے حوالے وچ استاد دامن ہوراں اک 70s دے وچ اک بڑی پیاری نظم لکھی سی۔ تے تہاڈے سامنے میں استاد دامن دی اوہ نظم پیش کرنا کہ استاد دامن کی کہندے۔ استاد دامن کہندے نیں کہ پیٹ واسطے باندراں پائی ٹوپی، ہتھ جوڑ سلام گزاردے نیں۔ پیٹ واسطے باندراں پائی ٹوپی، ہتھ جوڑ سلام گزاردے نیں۔ اس طرح تہانوں میں تھوڑا جیہا دس دیاں کہ شعر the back ground کی ہے۔ اکثر تسی دیکھیا ہوئے گا کہ شہراں پنڈاں دے وچ باندراں والے تماشے کردے نیں تے باندر نوں اوہناں اک کاغذ دی ٹوپی پائی ہوندی۔ تے استاد دامن اوسے سین نوں بیان کر رہے نیں کہ جیہڑا پیٹ واسطے، حالانکہ باندر جیہڑا ہے اوہنوں تے کوئی پیٹ چ بہت زیادہ کوئی مسئلہ نہیں، اوہنوں تے تسی کھلا چھڈ دیو گے تے اوہ اپنا گزارا کر لے گا۔ لیکن جیہڑا باندر دا مالک ہے، باندر اوہدے واسطے، اوہدے پیٹ واسطے اوہنے ٹوپی وی پائی ہے تے اوہ نچ وی رہیا ہے تے اوہ تماشیاں وچ سارے ایکشن we کر کے وکھا رہے۔ تے استاد ہوری کہندے نیں، پیٹ واسطے باندراں پائی ٹوپی، ہتھ جوڑ سلام گزاردے نیں۔ پیٹ واسطے حور تے پری زاداں، جان جن تے بھوت توں واردے نیں۔ پیٹ واسطے حور تے پری زاداں، جان جن تے بھوت تے واردے نیں۔ چیر پھاڑ کے بندے نوں کھان جیہڑے، رچ نچ دے وچ بازار دے نیں۔ ایہہ شعر فیر بڑا دلچسپ ہے کہ اوہ کہندے نیں کہ رچھ جیہڑا اوہدا کم نچنا نہیں، جنگل وچ ہوئے تے اوہدے اگر کوئی ہتھے چڑھ جائے تے اوہنوں چیر پھاڑ کر کے مار دیندا۔ تے لیکن اوہ کہندے نیں کہ جیہڑا رچھ جیہڑا ہے، فیر اوہ انساناں دے ہتھے لگ جاندا ہے تے فیر اوہنوں جناب ڈنڈے دے زور تے اوہ بازاراں دے وچ نچاؤندے نیں تاکہ اوہدا مالک جیہڑا چند روپئیے تماشے چ اکٹھے کر سکے۔ فیر پڑھنا، چیر پھاڑ کے بندے نوں کھان جیہڑے، رچ نچ دے وچ بازار دے نیں۔ اگلا شعر ہے جی کہ پنچھی جنگلوں ٹرے نیں شہر ولے، دنیا دار پئے چوگ کھلاردے نیں۔ جناب، ایہدے چ وی بڑا زبردست ریفرنس ہے کہ اکثر تسی دیکھیا ہوئے گا کہ پرندے جنگلاں چ رہندے نیں لیکن جدوں اوہ وی شارٹ کٹ دی طرف آ جاندے نیں کہ اوہ سمجھدے نیں کہ سانوں دانا جیہڑا اوہ آرام نال مل جائے، بغیر کسے کوشش توں مل جائے، تے فیر ظاہر اے شکاریاں نے دانا کھلاریا ہوندا اے تے اوس دانے تے جدوں پرندہ آؤندا اے تے فیر اوہ پھڑیا جاندا اے اور اوہدی جان چلی جاندی۔ کہندے نیں کہ پنچھی جنگلوں ٹرے نیں شہر ولے، دنیا دار پئے چوگ کھلاردے نیں۔ اگلا شعر اے، دولت کسے دی رات نوں جاگ کے تے، دولت کسے دی رات نوں جاگ کے تے، چوکیدار پئے ہاکراں ماردے نیں۔ جناب، ایتھے وی اوہناں اک بڑی وڈی حقیقت بیان کیتی اے۔ دیکھو کہ چوکیدار وچارا 2، 4، 5، 10 ہزار روپے دا ملازم ہوندا اے، جبکہ جس جائیداد دی حفاظت واسطے چوکیدار اوہ کر رہیا ہوندا اے، اوہ کروڑاں روپے دا مالک ہوندا اے، جیہدی اوہ جائیداد ہوندی۔ تے ایہی اوہناں دسیا کہ دولت کسے دی ہوندی اے، لیکن چوکیدار اپنی مزدوری دی خاطر ساری رات جاگ کے ہاکراں ماردا اے۔ فیر پڑھنا، دولت کسے دی رات نوں جاگ کے تے، چوکیدار پئے ہاکراں ماردے نیں۔ بار اٹاں دا سراں تے چا کے تے، بے گھرے پئے محل اساردے نیں۔ بار اٹاں دا سراں تے چا کے تے، بے گھرے پئے محل اساردے نیں۔ تے ایتھے وی جناب آخری شعر دے وچ اوہناں اک بڑی زبردست حقیقت بیان کیتی اے کہ مزدور جیہڑا کہ سارا دن مزدوری کر کے بڑیاں بڑیاں بلڈنگاں بنا دیندا اے، لیکن اوہ خود وچارے کول رہن نوں کوئی جگہ نہیں ہوندی، یعنی کہ کوئی گھر نہیں ہوندا، یا کچی پکی کوئی چھوٹی موٹی کلی یا چھوٹا موٹا کوئی مکان ہوندا اے۔ تے جناب، میں اس نظم نوں ہن دوبارہ مکمل نظم نوں پڑھنا تاکہ تسی ایہدے ردیف قافیے دے حوالے نال پورا مزہ لے سکو۔ پیٹ واسطے باندراں پائی ٹوپی، ہتھ جوڑ سلام گزاردے نیں۔ پیٹ واسطے حور تے پری زاداں، جان جن تے بھوت نوں واردے نیں۔ چیر پھاڑ کے بندے نوں کھان جیہڑے، رچھ نچدے وچ بازار دے نیں۔ پنچھی جنگلوں ٹرے نیں شہر ولے، دنیا دار پئے چوگ کھلاردے نیں۔ دولت کسے دی رات نوں جاگ کے تے، چوکیدار پئے ہاکراں ماردے نیں۔ بار اٹاں دا سراں تے چا کے تے، بے گھرے پئے محل اساردے نیں۔ یقیناً تہانوں اس نظم، ایہدا ردیف قافیہ تے جیہڑے استاد ہوراں لفظ استعمال کیتے نیں، اوہ وی بڑے پیارے نیں، لیکن جیہڑیاں حقیقتاں اوہناں بیان کیتیاں نیں، اوہ اس توں وی زیادہ اچھے انداز نال، لیکن اوہ بڑیاں تلخ حقیقتاں نیں۔ اس دے نال ہی میں اجازت چاہواں گا۔ خدا حافظ۔ اس طرح دیاں ہور ویڈیوز لئی اس چینل نوں سبسکرائب کرو اتے جیکر تہاڈے کوئی سوال ہن تاں سانوں کمنٹ وچ پچھو اتے اس ویڈیو نوں اپنے دوستاں اتے یاراں نال شیئر کرو۔